ثنا الہی تھے جو مالک ہر دا اس دا نام چتارن والا او کس میدان نام ہر دا یتیم یتیماتائیں ہاتھ سرے دے دردہ آپ یتیم یتیماتائیں ہاتھ سرے دے دردہ اگر سمجھ دے گا سبحان اللہ یتیم یتیماتائیں ہاتھ سرے دے دھرنا سبحان اللہ کہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کچا ہو تے اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بچاں مرشد دا دیدار ہے باہو لکھ کروڑاں جاؤ مرشد دا دیدار ہے باہو سانو لکھ کروڑاں جاؤ ایک اور بڑا خوبصورت شعر پیش کرنا کہتا سبحان اللہ کہ اے تن میرا جے کنگی ہووے تو میں زلف حضور دیواں کوش میرے دی بڑھ جائے جو تے شالا یار دے پیری فریدا شالا مل پوے سونا رو رو حال سنا سی غلام فریدا شالا مل پوے سونا انو رو رو